اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضور نبی رحمت آقا نعمت تاجدار انبیاء حبیب کبریاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک دا فرمانے علی شان حضور فرمایا کہ بنی اسرائیل دا ایک شخص کہ بہت امیر آدمی مالدار آدمی، اس انسان دے اتے غربت آ گئی، غربت آئی، اللہ دی بارگاہ دے اندر جھکیا، اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑایا، عاجزی کیتی، انکساری کیتی، یا رب العالمین مہربانی فرما۔ تو اللہ تبارک و تعالیٰ دے فرشتے عرض کر دینے کہ یا رب العالمین یہ توبہ کر نہیں آیا، یہ اج غریب ہو گیا، اندہ مال ختم ہو گیا ہے، یا رب العالمین یہ اج الجھ گیا ہے، یہ تا تیری بارگاہ دے اندر آیا ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے اپنی فرشتیاں نو مخاطب ہو کے فرمایا، اے میرے فرشتیوں مینوں پتہ ہے یہ آج الجھ گیا ہے، میری بارگاہ دے اندر آیا ہے، لیکن آتا گیا ہے نا۔ تو حدیث پاک دے اندر آندا ہے، حضور فرمایا پھر امیر ہویا، پھر وہ اپنی عیاشیاں دے اندر وہ گناہاں دے اندر پھر وقت گزاریا، پھر وقت آیا، پھر غریب ہو گیا، پھر اللہ دی بارگاہ دے اندر آیا، معافی منگی، فرشتے پھر عرض کر دینے کہ یا رب العالمین یہ پھر غریب ہو گیا ہے، پھر الجھ گیا ہے، پھر آیا ہے۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ دی ذات نے فرمایا، ہاں فرشتیوں مینوں پتہ ہے یہ پھر الجھ گیا ہے، پھر آیا ہے، لیکن آتا گیا ہے نا۔ تو حدیث پاک دے اندر آندا ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اس انسان نے 70 دفعہ توبہ کیتی اور 70 دفعہ اپنی توبہ نو توڑیا۔ پھر ایک دن کی ہویا کہ رات اپنے بستر دے اتے سو رہا ہے، اچانک آنکھ کھلی، امیر سی، آسانیاں سن، مال و دولت سی، اپنے دل دے اندر خیال کردا کہ اے انسان تو کنا جھوٹا ہے اور تیرا رب کنا غفور الرحیم ہے، تو اس دیاں نافرمانیاں بھی کرنا ہے، پھر بھی وہ تینوں رزق دیندا ہے۔ 70 دفعہ تو اپنی توبہ نو توڑیا ہے، لیکن پھر بھی وہ اتنا کریم ہے کہ انہیں تینوں رزق عطا فرمایا ہے۔ اٹھیا، دوڑیا، وضو کیتا، مصلے دے اتے کھڑا ہویا، اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہویا۔ تو اللہ تبارک و تعالیٰ نے فرشتہ نو مخاطب ہو کے فرمایا، اے میرے فرشتیوں دیکھو اج اے میرا بندہ الجھیا نہیں، اج اے صدقے دل دے نال، سچے دل دے نال توبہ کر کے میری بارگاہ دے اندر آ کے جھک گیا ہے۔ تو فرشتے عرض کر دینے کہ یا رب العالمین پہلے تو انہوں مال دیندا سا، جس چیز دی انہوں ضرورت سی دنیا دی تو انہوں عطا فرماندا سا، یا رب العالمین اج تو انہوں کی عطا فرمائے گا؟ تو حضور فرمایا، اللہ تبارک و تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا، اے میرے فرشتیوں اج میں اپنے اس بندے دے گناہاں دے اتے پردہ پا کے میں اپنے اس بندے نو بغیر حساب و کتاب جنت عطا فرماواں گا۔ تو ناظرین محترم، یہ حدیث پاک بیان کرن دا مطلب یہ ہے کہ اسی جدو ساڈے تے پریشانی آندی ہے، جدو ساڈے تے غم آندا ہے، کوئی دکھ آندا ہے، پھر اسی اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑانے ہاں، پھر اسی اللہ دی بارگاہ دے اندر جانے ہاں، اللہ دی بارگاہ دے اندر جھکنے ہاں۔ لیکن جدو ساڈے حالات بہتر ہوندے نے، جدو ساڈے تے خوشی دا وقت آندا ہے، پھر اسی اپنے رب نو بھول جانے ہاں اور اپنے گناہاں دے اندر اسی مگن ہو جانے ہاں، اور پھر اسی اپنی زندگی نو گناہاں دے اندر گزارنے ہاں۔ دوستان محترم، یہ طریقہ ٹھیک نہیں، سانو اپنا محاسبہ کرنا چاہیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک رجسٹر بنایا، سارے دن دے نیک کام اس دے اتے لکھ دے اور سارے دن دے گناہ بھی اس دے اتے لکھ دے، پھر رات نو تنہائی دے اندر بیٹھ کے پھر دیکھ دے، اپنے گناہاں تے اپنے آپ نو سزا دین دے اور نیکیاں دے اتے اللہ تبارک و تعالیٰ دی شکر گزاری کر دے۔ آپ دا جدو وصال مبارک ہویا تو آپ نو جدو غسل دتا گیا کہ دیکھا کہ آپ دے بدن دے اتے کوڑیاں دے نشان بنے سن کہ جڑے وہ اپنے آپ نو اپنے گناہاں دے اتے اپنے آپ نو سزا دین دے سن۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو بھی پکی سچی توبہ کرن دی توفیق عطا فرمائے اور اپنے رب دے نال تقوی اختیار کرن دی توفیق عطا